من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. سورت کے دو خبریں اللہ فرمائی مخلوقات تا یو دنیا کے خپل تعلقات جوڑول ساتل اور دچان بائی کار کول پکار دے. ذکر دنیا کے دسڑی دو قسم مخلوقات ہوئی، بعض دوستان ہوئی اور بعض دشمنان ہوئی. صورت کے دوارو حیثیت بیان نہیں کہ دشمن وسے حیثیت تھی تاثرا اور دو پر سے حیثیت تھی. دیم دا بیان نہیں کہ بنی آدم کہ کم مقصد اللہ پیدا کرے رے، کم حکمت تا پیدائش گردو لے رے، نو آغا خبرہ بدے سنگ کئی. مخلوقات دو قسم دے، یو آغا مخلوق چاہد اللہ نے فرمان دے پاغبائی کی اور کافر وئی، یعنی حق پٹائی حق نہ منی. نو لفظ کافر راوڑے رے کہ کم خلق دا اللہ کتاب نہ منی، کم خلق کی حق پٹائی دا غی سروستا تعلقات سنگئی. قرآن کے دا زیاد ذکر کرے رے ذکر انسان تا جکم تکلیف راوڑے سی ناغذ دو سبب ہوئی. یو سبب داغ بدن کی بیماری پیدائشی، اور دویم سبب دا باہر نہ ہوتا بیماری ہو لگی. نصورت کے دے دوار مضمون تا اشارہ دا کم بیماری جتا تا دا باہر نہ لگی نو لوے بیماری آگا دا جتا بدی عذاب تا ہمیشہ عذاب تا دی بوزی. بعض نقصان دائی کہ چرے سری تا اغاو لگی نو دا دنیا ختم کی، دا جوندے ختم کی. لکٹی بھی لگی، کینسر لگی، دا سے بل مرض لگی نو دا دنیا ختم کی. یو قسم بیماری دا سے دا چاغد سری ہمیشہ جنون تباہ کی، اور ہمیشہ جنون کے دفعہ پا عذاب کے افتائی، جہنم کی دفعہ غصہ کی غضب کی. نو دا بیماری انسان تا چراجی دے دو وجی، یو وجہ دائی چی دا باہر نراشی سریتا، باہر سرے دخواہ دشمنی دخواہ نافرمانی، نو داغب پا مجانست داغب مرگرتیا کے داغب ناس تپار تا کی سریتا آغا مرض رسی، داغب عقیدہ خراب کی مرض اور تباہ کی. نو صورت کی یو دے بیان دے کہ کم خلق دا اللہ نا فرمان دی اور کم خلق دا اللہ دی دین دشمنان دی. نو زبر ملا اعلان کم چی زمان استاسو بائیکاٹ دے، تاسو نزان ساتم چی استاسو مرض ما تراؤن رسی. اور قرآن کے داد دیر ذکر کئی اللہ چی انسان چی تباہ کئی نو دا غمر گرے تباہ کئی. دو المؤمنین عائشہ رضی اللہ تعالیٰ عنہ مشہور قول لے ان المرء لا تسأل وصل عن قرینه، دو سرینے تا پوسوں کو چیتا سنگئے داغا مرگئی تا گورا چاہا دا کم یقیدے دے، اب آغا بدوباش داغا مجلس سنگرے. فکل قرین بالمقارن تقتدی، ہر یو مرگرے دا قول مرگری پاکیدہ روان دے. دا سری عقیدہ دا سری عمل پہ اعتبار دا معاشری دیو جن قرآن دا دیر ذکر کئی، اور دا انبیاء علیہ السلام تعلیم کی امداد بیان کئی کہ کم خلق دا اللہ نا فرمان دی نظر آئین بائیکاٹ کن. وَلَا تَرْكَنُوا إِلَى الَّذِينَ ظَلَمُوا فَتَمَسَّكُمُ النَّارِ، میلان مقاق خلق تا چرا اللہ مخالف دی کاغی تراؤگر دے دے فَتَمَسَّكُمُ النَّارِ نظر اللہ عذاب بدر تذر رسی. ذکر قلب اور رسی داغت وجہ نبستات کی دا خراب رسی، داغت وجہ نستان معاشرہ با خراب رسی.
نطول عذاب مستحق سے دائیں گے دے ابراہیم علیہ السلام قول انا براء منکم من تاسن بیل شو انبیاء علیہ السلام دا پلارانونا دا قلوانونا اور دا قریش اقرابانونا بایکاٹ کرو چکر آگئی دا اللہ دا دین مخالفو نو دا انبیاء مشن داو چکر آگئی نے بایکاٹ کرو ذکر آگئی کے مرگرتیا دا آگئی کے قلوانائی دا اثر جسوی کے اثر راجی اور قرآن ذکر نکام حرام کرے مشرک سرا ولا تنکحوا المشرکات حتی یؤمنن اگر خدا چلے خیستی مالداری دولت منی او چکل دارے عقیدہ خراب ہے ناغی سر بنکاہ نکے او کچلے گئے عقیدہ خراب کرو نکاح ماتشا نکاح دکھو گوان ہوں لیکن کرو چاہے کلمہ شرک ہوئے شاہ عبد القادر رحمت اللہ علیہ تفسیر موضوع القرآن لذیہ اطلان دیم سپارے کی ذکر کی شرک دار ہے کہ وہ خود بید اللہ نے آواز کچھ بابا را مدد سے شرک یہ کہ غیر کو پکارے اور اس کو حاضر ناظر جان کر شرک دار ہے کہ بید اللہ نے آواز کے چرا مدد سے راور سے کرو چاہے داؤ کی نکاح ماتشا نکاح والے ماتشا مومن تا نقصان رسی رہے مگر کیا باندھے دانا کے خدا نہ رہا کور نہ سمجھ بچی نہ رہی تو چون کے دے رہا کہ دینا اثر پر مومن کی ہوئی انہوں نے کہا ماتشا داریں گے کہ کل دا کی دے خراب ہے نکاح اثر نہ کی داریں گے اگر مشرک جستار والی پلوی لیکن کیا کرے خرابی نہ قرآن ذکر کئی چاغل پر نکام اور کوئی اکثر حصہ قرآن پر دیکھ رہا چار سر لین دین تعلق ساتھ نہ اول داغا سیدھا گورا چاغل کتاب اور سنت پابند دیو کر رہے نہ سب لحاظ نہ کرے جتنا سب استان سبین اور رستہ پل دے لکھم من کے دا دستور دے وہ دا زمان سبی دے دا زمان عزیز دے دا زمان روڑ دے حالانکہ قرآن دے لحاظ میں کئی قرآن نبی لحاظ کئی دا عمل اور دا کی دے کہ عمل اور کی دے سن دی من خلق پختانا منگوئی دا زمان روڑ عزیز دے داغا خیرات لزو داغا غم خادی کھو داغا دعا جنازہ کھو اور دا لحاظ منگا نکو چھے دے دا اللہ دی کتاب اور سنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم پابندے ہو کرنے دے رنبیہ قرآن دے لحاظ کرے دانبیاء تعلیم امدارے دنو علیہ السلام کشتائی چکل پا دریاب کے روانہ وا عمل طولو بشویو دا اسمان چرک چورو ازمکا طولو چینی شویوا عمل کے خوش زائنو پاس شوی اور دا حضرت انہوں کشتائی روانہ را کلچ دا غزیہ ڈوبی گی نو آغا سوال کئی چخواہ استا ما سر وعدوا جذبتا استاد بچکم اور زمان یہ کہ نان ڈوبی گی قرآن کے اللہ خطا ارشاد دے یا نوح انہو لیس من آلک اے نوح اغماستا کم آل کے بچکو دے دا غیر اہل نہ دے انہو عمل غیر صالح دے دے خاون دناکار عمل درس نہ دے ندیستا پاک کے ذنی صابم تا تذب پانا نصیحت در کون چپرے چی ڈوب شی اور چکل آگا ڈوب شو نو قرآن صورت مومن کے ذکر کئی مومنون کے فقل الحمد للہ الذی نجانا من القوم الظالمین کل چدے ڈوب شی نو وعا دخواہ ستائناو کا حمدن دا اللہ کا شکر چی ڈوب شو محدثین ذکر وائی موت المقتدی فتح فی الاسلام یو رسمی رواجی بدعتی مشرک مرشی نزاد اسلام فتح الحمدللہ دارا یہ حدیث کے راضی کہ یو سری دعا درے زامن وڑی اللہ و جنت تاغدن نکی فلم یبلغ الحنس فشرط دے کہ اگر مشرکان نہیں ذکر مشرک پر مر کے ثواب دے نصورت کافرون کے اول مسئلہ دادا قل یا ایوہ الکافرون اے منکرینو دا اللہ دا دین چا تاسو دخلائی دین پری خود تاسو سنت تا پیغمبر پری خود نظمان تاسو بایکات تے
زما استاس شلوندو شو پختانه کپول علماء کی نشلون کئی پختانه کنزلو کی جنگو کی نشلون کئی لیکن یہ پختون تا دفرائی پہ کتابوں شلون کرے بھائی کاٹ سے کرے کنا پپولا پٹی کو پار ستا بھائی کاٹ کے امر پہ کے تا چلے دفرائی پہ کتابوں مل کرے تا چلے دام بد گنے لی کہ اسے قرآن و سنت پابند دے اور خلاف حکم حالانکہ زمین دین صاف دے دا دین دا اٹکل دین نہ دے کہ دا یہ اٹکل دین دے پختنو رواج دے دا دین لکل دین دے اور ویل دین دے ویل اللہ دے راول جبریل امین دے اور بیان کرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دا دین اللہ فرمائے دے اور دا دین نزل به الروح الامین پدے فرشتہ امانتگر اللہ را لے گرے وا اور دا دین الصادق الامین بیان کرے نو دین زمون آغا دین دے چاہا قرآن و حدیث کرے اور چکم قرآن و حدیث کے نہ آغا دین نہ دے کاغے تم دینوں آئی خود دا مطلب دے کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے دین پڑھ کرے دا کار دا ثواب وہ پیغمبر نہ کرے صحابہ نہ کرے کم جاؤ اعتدار دین کار دے خود دا مطلب شا کہ دا دین کار کے صحابہ پیغمبر نہ کرے جو یہ ابن کثیر اس پر اجتماع سپارہ کے ذکر کئی کل قول و فعل ہر وینا اور ہر کار جو صحابہ نہ کرے نہ دین نہ دے جو صحابہ نہ کرے اور پیغمبر نہ بیان کرے نہ دین نہ دے نن سبا خلق کو دین دخل کو رواج جو کرے ملیان خبر رہا حالانکہ قرآن ذکر کئی چپے مسئلہ نہ پوئے گی نو علماء نے تپوسو کا چچا سر قرآن وی علم وی اغتائمات علم کے دا خبر ہوخا ہے ذکر قرآن تاوئی انا نحنو نزلنا ذکر منگ درات پن کتاب راولے گا نو ذکر نم قرآن دے اور قرآن کے اللہ بیان کی فاسألو اہل ذکر تپوسو کئی تو قرآن والا ہونا حدیث والا ہونا ان کنتم لا تعلمون کتاسو نہ پوئے گئی دائنی ویلی کی مولانا تپوسو کا دائنی ویلی کی مولانا تسوئے غو کا نہ قرآن علم کی جا سرئی جو حدیث قرآن نہ غط آیا ما تدا مسئلہ قرآن و حدیث کیوں خیر دائنی ویلی دارنگے قرآن ذکر کئی وَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَإِلَى الرَّسُولِ کستار سے یو مسئلہ کے جگر راشی نو الٹوئی دی جواب واپس کئی دی مسئلے لرا قرآن و سنتا الی اللہ کتاب اللہ الی الرسول طریقہ دا پیغمبر دائنی کی بل ملاتا بل کتاب تے واپس کئی خلق دوکا پدیش دا اللہ دین تباہ برباد کر چے ملا ہوئی ماں کتاب کری دی آ کتاب نم واخلا کم کتاب کری دی دی دین کتاب و قرآن و حدیث تے اور قبول کتابی چاہا یو مسئلہ بیانی قرآن حدیث کی دی نو کتاب رد دے قبول یو کتابی چاہا یو مسئلہ خی اور قرآن حدیث نہیں خیر نو دین نہ دے دوکا خلق پدے اور کی حالانکہ قرآن کے سورۃ انبیاء نور زین کی اللہ فرمائی فاسألو اہل الذکر ان کنتم لا تعلمون تپوسو کئی تو قرآن والا ہونا چاہ سوچ قرآن و حدیثی اور توائی دا طریقشت ہے دین کے نن سبا دا خلق کو جکمی طریقی کری دعوی قرآن کی وا چکل امر بوشن پیغمبر صلی اللہ علیہ وسلم اور صحابہ کور کے دعوی رو دا ریجی با پخے دے غوائن بالا لے دے میخے بالا لے دے قربے بالا لے دے چدار سواب کارو نبی پیغمبر کو چولے لے شوے حضرت عمر ابو بکر عثمان علی رضی اللہ تعالیٰ عنہم آغای پر چولے لے شوے لے خدا مطلب دے چھ بیاد آغای وارسان نا اہلو
ابن عمر عبداللہ ابن عمر مشہور صحابی پلار مر دے اور دیکھ نہ پڑھائی آگا سنگ نہ لائی امام حسن اور حسین جنڈی دی حضرت علی مر دے اور پسے نہ پڑھائی بیا ہوتا ٹول امت تا کافر ہوئی چت دے تو ثواب آئے ہو تو ٹول امت تا غلط آئے بیا دا ٹول امت میں نکلی اور کئی دی قرآن حدیث کیوں کھایا بل کتاب نے من زمن دین قرآن اور حدیث سے یا ہوا تو ٹول امت گمراہی ثابت ہے چلا ٹول امت گمراہ امام ابو حنیفہ مر دے اور مشہور عالم حماد داغذیہ جندے نے اغول نے کردہ کار دین کو دیتا ہوئی کہ صحابہ پیغمبر کئی اغاو کاو چنی کرے غموں کو دالنڈا خبر رہا داس خات آئی کرو تپوس دیو کر ابو بکر سورس خاتو دو عمر سو رہو دو عثمان سو رہو چالتے اوڑے دے ہم اکبرے تاغی وڑی دی دا سیدنا کہ ملاوائی جمع سر کتاب سے اگر درو جن دے اگر کتاب درو جن دے چاہا کتاب دا خبر کے جو قرآن حدیث کی رشتے ملک تباہ دے خلقوں کر وَهَلْ أَفْسَدَ الدِّينَ إِلَّا الثَّلَاثُ مُلُوكٌ وَأَحْبَارُ سُوءٍ وَرُهْبَانُهَا مشہور عالم دی دنیا عبداللہ بن مبارک دی امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ شاگرد سن 180 کے وفات تیزے میں سرائی کے اور داغر قول دے وَهَلْ أَفْسَدَ الدِّينَ إِلَّا الثَّلَاثُ دین تباہ نہ کہ مگر دیوتانو بادشاہانو دخل خواہش دو جنا اور ناکار ملیانو دلالچ دنیا نا اور پیرانو دخل بزرگاہ تقدیس نا دے دیو خلق تباہ کے دین دا دے میں سرائی کیا روئی دی دا پینو سما سرائی دے اس بادشاہ پر خواہش کئی قرآن و حدیث تنو گوری ملا زان لوانا کئی ساتھ کے فائدہ دا ماخامی کے فائدہ دا سلیسائی کے فائدہ دا داغر رزق تو دینا رے کدا دین آبا سخری دکان نہ کئی زمینداری نہ کئی نوکری نہ کئی آغاز کی تیزروں بے گردی نہ دین تباہ کئی آزار تباہ نہ کرتا مخلوق ام تباہ کا او خلق آغا پر سروان دے سباب خلق وائی اللہ بلا بغرزنی مولا حالات قرآن سورت عراف ختم سپارہ کے دا جواب اللہ دنیا کی گئی کلما دخلت امتون لعنت اختا ہر وارے چی جہنم تا یو ٹولے دن نشی ناغت دن خلق و بدئی لعنت ہوئی اور تابدار خلق ہوئی وقال الذین تضعفوا اوہی کمزوری اوہی تابدار ربنا هؤلاء اضلونا خدا دے مشرانو گمراہ کریو دے مشرانو منتقرت اللہ رکھلے فآتهم عذابا ضعفا من النار اللہ دو چند عذاب ورکے اللہ فرمائی اس قرآن کے دا خبر بتصبا قیمت کی کہ اس در توام قالا لکل ضعفان اللہ وائی دوار دو چند تارم دو چند دے اور دلم دو چند دے تار دو چند سے کرے زما کتاب جو لینے لستا ما عقل فکر در کرے اور تار زما کتاب نو لستے اور دیم عذاب ذکر اور کون چی غلط بسیو لیت لے یو سری قرآن حدیث تا تنخیر اتا تا بیبل کتاب ہوئی درو بھائی تب آغا مانو نیاو دے فل عمل غلط و بل غلط بسیت لے اور دے مشران دو چند سے کرے کیا زان تباہ کرو بل تاس تباہ کری ہوئی قالا لکل ضعفان اللہ وائی دوار چند سباب ادا نوائے نمون خلق تباہ پدیشو چقلم قرآن حدیث نہ ذکر اروان دائے سڑی پسیو چاہا قرآن آیات نہ کئی حدیث نہ کئی کتاب کوئی روڑ دی دا کتاب میں وہی اغسط ہے روڑی کتاب دے رہا سرا دا کتاب خوب اپو اتمیں نہ ہمیں سڑائی کے لئے کرے دے کتاب نمک کی دین سنگاو مخ کی کتاب قرآن دے مخ کی کتاب احادیث دی مخ کی عالم جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کل جدا کتاب والا نو پیغمبر جی کم دین کرو غلیم گڑ دینو
مرتبہ شودا سے ڈاکوان مشران کر غلط ملیان چخل کو لدوکھے اور کئی داو کئی او خلق روان دیا گئے پسے نو مرتبہ پدیشا دیو جن قرآن وائی تا سر جواب نشتے نو اعلانوں کا زمان ساسو دے بائی کاٹ زمان گوتا نشلوندو شو تو قرآن حدیث نہ کہے نو زمان در نشلوندو شو ادھے مسئلہ لا آبدو ما تعبدون این بے دال عبادت توئی اغا عمل کی اللہ پر رضا کی عبادت اغا عمل توئی چاہا اللہ پہ رضا کی اغا عمل کدلاسوی کا عمل دخلیوی کا عمل دزری قرآن دے انسان دادرے والا عمل ذکر کے یو دزرا عمل چاقیدہی ادرین دلاس عمل چوکار کے تلاسو کو ادرین دخلی عمل چوینا کے قرآن دادرے والا ذکر کے یعلم سرکم و جہرکم وَيَعْلَمُ مَا تَكْسِبُونَ ہوئے مستعفی عمل کستا پزوئی کی کستا دخل عملی وما تکسبون کیا ساگاندہ من عملی بدر ورد پوئے نو عبادت تزر پاکیدہ ساتل چزماء عرب شتے آگاغ صفات مخلوقات لنشتے دا سے رب میں دے چراغل کم صفت تخرائی توب دے غیر مخلوق نہ لے اور کرے دا صفت کے چاہ کی ہوئی ناغتا خرائی ویلی شی یو صفت دا چزمان رب شتے اگا پار سپوئی گی ہر دا کی چوک ہوئی پار مل کی چوئی پار جب